عمل تو دنیا دے وچ بندے نوں وہ فائدہ دیندا ہے جڑا انسان خود کر کے جاوے تے مرن دے بعد بھی عمل دا فائدہ ملتا ہے یا نہیں ملتا. سبحان اللہ. تو گویا میں نے آج اپنی تقریر دا عنوان بھی یہ رکھا ہے قرآن تے حدیث پاک دی روشنی دے نال ثابت کیتا ویسے انشاءاللہ بفضل خدا سبحان اللہ کہ ایصال ثواب قرآن خوانی صدقات و خیرات دی برکت اور دعا دے نال مولا پاک تقدیر میں بدلا دے دے. الحمدللہ اسی لوگ مسلمان ہیں. پھر اللہ پاک نے سانو آج کل جتنے نئے نئے فتنے محفوظ رکھا ہے. آمین. شکر ہے اس پروردگار کا. لکھ لکھ شکر ہے کہ اللہ تعالیٰ نے اس پرفتن دور تو سانو صحیح عقیدہ اور صحیح جماعت نصیب فرمائی ہے. الحمدللہ ثم الحمدللہ. واز تقریر دا مقصد بھی یہ ہوتا ہے کہ علماء کرام تو قرآن حدیث سن کے عمل کیتا جائے. سنیو بریلویو حنفیو تھوڑا عقیدہ مسلک نظریہ بالکل این قرآن تے حدیث کے مطابق ہے. سبحان اللہ. تھوڑی جماعت جننا جماعت اہل سنت بریلوی مسلک ہے بالکل مصدق اور پاکیزہ جماعت ہے. دو چیزیں ہوندی ہیں ایمان تے عمل. قرآن میں پڑھو فرمایا یا ایھا الذین آمنوا وعملوا الصالحات. پہلے ایمان پھر عمل الصالحات. شکر ہے کہ تسی مومن کے ہو اور آج دے بھی نہیں پیدائشی مومن. پھر پیدائشی بھی نہیں. اس علاقے والے مسلمان تقریباً اکثر اور بیشتر اقوام قوما 500 سال تو مسلمان ہو. تسی گویا کئی پشتاں تو کئی نسلاں تو الحمدللہ تسی مسلمان ہو. مسلمانیت دی گود دے اندر رب نے تانوں پیدائش دا شرف عطا فرمایا ہے. دنیا تے آئے ہو تے اللہ دا فرمان تے اذان تواڈے کان وچ پہنچی. ایمان جیسی عظیم دولت تو مولا نے تانوں سرفراز فرمایا ہے. اور دوسری چیز ہے عامل الصالحات نیک عمل. اے ایمان دے درخت دیاں اینے ضروری چیزاں ہیں جس طرح عام درخت بغیر تنیاں دے پتیاں دے شاخاں دے ٹہنیاں دے پھل تے پھل دے بیکار ہے اس طرح ایمان بغیر نیک عمل دے بیکار ہے. ایمان تا تواڈے وچ ہے. ایمان دے بعد اہم چیز ہے نماز روزہ حج زکات. انہوں اپناؤ دین دے بنیادی رکن ہیں. انہاں تے عمل کرو تاکہ ایمان دے درخت نوں تراوت ملے تازگی ملے. یہ تے پھل تے پھول تو زیادہ مستفیض ہو. آمین. سنیو مینوں بڑا افسوس ہے کہ بعض لوگ ایسے بھی ہیں جنہاں تے خدا دا اتنا کرم ہے کہ مولا کریم نے انہاں نوں پاکیزہ جماعت عطا کیتی ہے مگر دے باوجود بھی وہ چنگے عمل نہیں کرتے نماز نہیں پڑھتے روزہ نہیں رکھتے جی وجہ تو ساری جماعت نوں شکوہ ملتا ہے گلہ ملتا ہے. لوگ کہنے کہ تسی سنی بریلوی تے عمل نہیں کرتے. عمل بنیادی چیز ہے. وہ لوگ جنہاں دا عقیدہ صحیح نہیں عمل کر دیں مگر انہاں دا عمل دا کوئی فائدہ نہیں جب تک ایمان تے عقیدہ صحیح نہ ہو. تسی اگر 40 دن دے بسترے جا کے ملک کے چلے نہ کٹ سکتے کوئی ضرورت نہیں. تسی اگر مجاہدے ریاضت نہیں کر سکتے کوئی ضرورت نہیں. اگر ہو سکے تو عبادت کرو. اگر تسی اشراق اوابین چاش تہجد زوال صلاۃ التسبیح صلاۃ الصلاۃ صلاۃ السعادت نمازاں وظائف عملیات ذکر قلبی ذکر جہری اسم ذات باس الفاظ ذکر خفی آیت کریمہ جیسے عظیم وظیفے نہ ہو کر سکتے یہ فرض تے واجب نہیں کرو تے بڑا درجہ ہے. اگر صرف 5 وقت کی نماز پڑھو سنیو
تواڈے تے خدا بھی راضی ہے مصطفیٰ بھی راضی ہے جدا دنیا تو مرسو خالق دی عظمت دی قسم سٹیج رسول تے بیٹھا سید ہو کے آداں تواڈا چہرہ 14ویں تے چاند دی کار چمکدا ہو نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ الہادی خوشادہ مشاہدہ زندہ باد مومن دے دل نو اللہ دے ذکر نال تلاوت آندی سکون دنیا تے چاہندے ہو اللہ دا ذکر کرو کامیابی چاہندے ہو اللہ دا ذکر کرو اللہ دے ذکر تو غافل نہ ہوو کوٹ مٹھن والی سرکار سلطان العاشقین فرماندن جو دم غافل سو دم کافر مومن نو چاہیدا ہے کہ وہ اللہ دے ذکر تو غافل نہ ہوے ایسا ذوق تے جذبہ پیدا کرو جس وقت سمو تواڈے ذکر تواڈے قلب چلدا رہے اللہ اللہ دی آواز آندی رہے عمل دے متعلق یہ بات کرنا میں بہت اہم ذمہ داری سمجھتا ہوں اور عمل ہے بھی بڑا ضروری عمل کرے تو انشاءاللہ رب راضی ہے عمل تو بغیر نجات نہیں ہوگی بعض اوقات اللہ پاک معمولی عمل نال بھی راضی ہو چھوٹے جے عمل تو بے نیاز ہے وہ کو پوچھنے والا کوئی نہیں نبی کریم رؤوف الرحیم در یتیم علیہ تحیت و تسلیم جس ویلے حضور پر نور دا نام آوے درود شریف پڑھا کرو صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم پورا درود پڑھو صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم ایسا درود پڑھو کہ اودے وچ آل تے اصحاب دا نام آنا چاہیدا ہے شکریہ اللہ دی ذات دا دیکھو نا جناب تواڈے مذہب دی صداقت دا کتنا واضح ثبوت ہے کہ سنیو نہ تسی رافضی ہو نہ تسی خارجی ہو تسی اہل بیت تے اصحاب رسول نو ایویں منے دیو جویں منن دا حق ہے یہی تے اس پاک مذہب دی صداقت دی دلیل ہے کہ اہل بیت تے اصحاب رسول نو تسی ایویں منے دیو جویں قرآن دے 3 سپاہیاں نو منے دیو اور دوہے حق ہیں مننا بھی چاہیدا ہے وہ درود نہیں جے دے وچ آل تے اصحاب دا نام اپنے درود دی قبولیت چاہتے ہو اپنے درود نو نبی علیہ السلام دی دربار دی اندر حاضری دا باریابی اور شرف چاہتے ہو ایسا درود پڑھو دے وچ آل تے صحاب دا نام آ جائے سبا کو سبحان اللہ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم اے مختصر درود خدا واسطے انہوں اور مختصر نہ بڑھاؤ اپنی مرضی دے مذہب نہ بڑھاؤ دین نو نہ گھٹاؤ نہ بتاؤ ان دین نو اپناؤ جڑا پاک نبی دے زمانے دا ہے سبحان اللہ سبحان اللہ نہ دین دے وچ بدعت شامل کرو نہ تاویلہ شامل کرو نہ انٹرپریٹیشن شامل کرو دین مکمل ضابطہ حیات ہے کوئی کمی نہیں 1406 سال ہو چکے ہیں دین دے دستور دین دے پروگرام دین دے فرمان اج بھی انسانیت دے حالات دے تقاضیاں دے مطابق اوے پورے اتر دین جویں سونے نبی دے زمانے ایک قدم نبی سن دی شریعت کے خلاف نہ چاہو خدا نو جواب دے منے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ طیبہ دے اندر واز پہ فرمانے رات دا ٹائم ہے بہت سردیاں دا موسم ہے شدت دی سردی ہے باران رحمت کھڑی وسدی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے واز شروع کیتا اتنا مجمع ہے کہ مسجد نبوی دے اندر تل بھر پیر رکھن دی بھی جان نہیں بچی میں نے حکم کیا گیا کہ جناب اردو کی بجائے اپنی بولی تقسیم کرو سرائی کی بولی جو بعض بندے اردو نہیں سمجھ سکتے تو صحیح سمجھ آتی پی نا نبی علیہ السلام نے آواز شروع کیا لوگ مسجد کے اندر دخول چاہتے ہیں تاکہ نبی علیہ السلام کی زیارت حاصل کریں مجمع بڑا کثیر ہا نبی علیہ السلام دے دین مبارک دے وچوں نکلیا صحابیو میرے امتیاں جڑے مقام دے اوتے اتھائیں بہ ونجو جناب مولا صدیق اکبر اپنے دولت خانے تو نبی علیہ السلام دا آواز سنن پیا آندے ہن جڑے ویلے نبوت دا اعلان سنے نبی پیا فرماندے جت کھاندے پئے ہو اتھائیں بہ ونجو خالق دی عظمت دی قسم ہے وستے ہوئے می دی اندر پانی دی چکڑ بھری ہوئی گلی دی اندر جدا مولا صدیق اکبر نے نبوت دا اعلان سنے قدم نہیں چاہتا وستے ہوئے می دی اندر اتھائیں بہ گئے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دی تقریر پر تنویر بند تھئیے سردی کولو ٹھٹھاں دے ہوئے وجود دو تے لرز آئے نبوت دی خدمت دے اندر حاضر تھے نبی پاک میرا پیارا بوڑھا صدیق کیا بات ہے کیوں کم دا بدائیں عرض کر دے یا رسول اللہ ساری رات بارش پسی ہوئی دے وچ گلی چکر بھری ہوئی پانی دے وچ بیٹھا رہی ہاں تہاڈا فرمان سنے تسی فرمایا جے تھاں دے پے اتھائیں بہ ونجو میں قدم نہیں چاہتا مت نبوت دے فرمان دی بے ادبی ہو جاوے نعرہ تکبیر اللہ اکبر رسالت یا رسول اللہ
سارے کافی ٹائم تو علماء ناز خان صاحبان اسٹیج سیکرٹری صاحب اپیل پہ کر دینا کہ واقعی اس اجتماع کے مطابق تے بندیاں دی تعداد کے مطابق اسی نعرہ نہیں ماریا اتنا عظیم اجتماع تے نعرہ اتنا کمزور کہ پہاڑ پور دے شہر تک بھی نہ پہنچے تے محسوس ہوندا ہے جے تسی تھکے بیٹھے ہو تو میں حکم چلے ہو میں تو تھوڑے کو زیادہ تھکے ہویا دعا سے اگر تھکے نہیں تو کم از کم ایسا نعرہ مارو تواڈے نعرے دی آواز نو سن کے عرش تے خدا خوش ہو جاوے مدینے چ مصطفیٰ خوش ہو جاوے نجف چ مرتضی خوش ہو جاوے کربلا وچ ابن زہرا خوش ہو جاوے بغداد دا شہنشاہ خوش ہو جاوے اجمیر دا بادشاہ خوش ہو جاوے پاکستان دا ہر اولیاء خوش ہو جاوے عرب دا ہر اصفیاء خوش ہو جاوے عجم دا ہر اذکیاء خوش ہو جاوے میرا پیشوا خوش ہو جاوے ایسا نعرہ مارو پیر جگہ سید غلام اکبر شاہ خوش ہو جاوے الحمدللہ تہاڈا نعرہ پہلے دی نسبت کچھ تھوڑا جہا بلند ہے بہرحال میں تہاڈے جذبے دی قدر کرنا تہاڈے اس محبت بھرے نعرے نو سن کے میں 2-2.5 منٹ تقریر دا ٹائم بدھاون دا اعلان کیا کرے میں پرذوق دیر میرا خوش ہو گیا ہے تے اے جڑی تھوڑی ہی کمی رہ گئی ہے نا اینو پورا کرنا ہے زیادہ نہیں تو کم از کم 2 نمبر گلے دا والیوم کھول دیو انشاءاللہ تواڈے پاک نعریاں دی آواز مدینے طیبہ دے گنبد خضرا نال پہنچ جائے سبحان اللہ حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان تے عمل ہر امت واسطے لازم ہے واجب درود شریف ایسا پڑھو جو جندے وچ آل بھی ہوے تے اصحاب بھی درود شریف پڑھو سونا نال تواڈے مذہب دی عکاسی ہو جائے درود ایسا پڑھو اور سنے تو پتہ لگ جاوے کہ نبی دا غلام عاشق رسول ہے صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم پہلے زمانے دے اندر بڑی لوگاں وچ محبت ہے ایسے درود پڑھ دیاں کہ درود تاج نو ویکھو کتنے سونے پاک نبی دے لقب ہے سبحان اللہ درود لکھی نو ویکھو نبی پاک دے کتنے القاب مبارک ہیں دلائل الخیرات نو ویکھو مجموعہ ہے درود شریف دا نبی علیہ السلام دے القاب ہی القاب ہے سبحان اللہ تواڈے وچ اگر اتنے زیادہ القاب دی طاقت نہیں تے کم از کم علماء نے فضلاء نے مختصر درود جرا بنایا ہے وہ ہے صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم مگر لوگ اینو بھی گھٹا دیتے ہیں صلی اللہ علیہ وسلم نہ آل دا نام تے نہ اصحاب دا نام تب جو ہے بھائی یہ بڑا ضروری مسئلہ ہے آل تے اصحاب دا نام نہ لیا جاوے درود منظور نہیں تھیندا نماز والا درود سب تو صحیح درود ہے دیکھو اگر او دے وچ آل ہے تساں بھی جڑے ویلے درود پڑھو جس وقت پڑھو جس ٹائم پڑھو جس جہہ تے پڑھو جس حالت وچ پڑھو جس وقت پڑھو او دے وچ آل دا نام ہونا چاہیے سبحان اللہ اگر آل دا نام نماز والے درود وچ نہیں تو پھر تانوں بھی آل دے نام لاون دی کوئی ضرورت نہیں سنو پیر جگی دے سید تو نماز والا درود ابراہیمی صحیح درود جڑا پاک نبی دے زمانے دا درود اللهم صل علی محمد وعلى ال محمد كما صليت على ابراہیم وعلى ال ابراہیم انك حمید مجید آل دا نام ہے یا نہیں ذرا بولو نا یہ گال تا اج فیصلہ کون گال مسلمہ تسلیم شدہ بات ہے کہ یہ آل دا نام ہے لہذا آل دے نام تو بغیر درود منظور نہیں ہوتا اصحاب دا نام اس واسطے کہ قرآن شریف وچ جت آل دا نام ہے اتھائیں اصحاب دا نام سبحان اللہ اپنا سبحان اللہ سبحان اللہ قرآن وچ جت چاؤں دا نام ہے اتھائیں 5 دا نام ہے سنیاؤ مولا نے تانوں کیڑا سونا مذہب لکھا ہے سبحان اللہ جاؤں نو تسی منو 5 نو تسی منو 12 نو تسی منے دیو 14 نو تسی منے دیو علی دی 18 پتراں نو تسی منے دیو قرآن دے 30 سپارے نو تسی منے دیو نبی سونے دی 7 لاکھ حدیث نو منے دیو 1,24,000 اصحاب نو منے دیو اللہ تعالی دی وحدانیت نو منے دیو نبی دی نبوت نو منے دیو رسول دی رسالت نو منے دیو پیغمبر دی عظمت نو منے دیو محمد دی ختم نبوت نو منے دیو رسول دی رسالت نو منے دیو نبی دی نورانیت نو منے دیو انبیاء دی نبوت نو منے دیو ملائکہ دی نورانیت نو منے دیو قرآن دی صداقت نو منے دیو اولیاء دی
ولایت نو منے دیو، صدیق دی صداقت نو منے دیو، عمر دی عدالت نو منے دیو، عثمان دی سخاوت نو منے دیو، علی دی شجاعت نو منے دیو، حسنین دی شہادت نو منے دیو، خالق دی قیامت نو منے دیو، ائمہ دی امامت نو منے دیو، اولیاء دی ولایت نو منے دیو، صحابہ دی صحابیت نو منے دیو، اللہ دی قدرت نو منے دیو، خالق دی قیامت نو منے دیو، محمد دی شفاعت نو منے دیو۔ سچا مذہب اہل سنت بریلوی مسلک اللہ تعالیٰ ناچی سید دی دعا اسے سچے مذہب تے قائم رکھے۔ حضور دا نام سنیا کرو، درود ضرور پڑھیا کرو۔ جے حضور دا نام چم کے اکھیں تے رکھو تے یہ بھی صحابہ دی سنت ہے، یہ بھی بڑا تے جڑا نبی دا نام سن دے تے درود نہیں پڑھدا، نبی فرما گئے بندہ بخیل۔ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا میرا نام سن کے درود نہیں پڑھدا وہ بھی بخیل، تے جڑا قبرستان وچوں گزردا ہے تے فاتحہ نہیں پڑھدا وہ بھی بخیل۔ قبرستان وچوں گزرے کرو الحمد پڑھ کے مویاں دی روح مبارک کیا کرو، پیدل ہوو، اٹھتے ہوو، کار تے ہوو، ٹرین دے ہوو، ہوائی جہاز تے ہوو، توجہ ہے نا بھائی، یا سائیکل سوار ہوو، جداں بھی چلدے پئے ہوو تانوں قبر نظر آویں، الحمد شریف پڑھتے ہوئے گزر گئے۔ لوگ جینیاں نال بھلے کر دین، چنگا وہ جڑا مویاں نال۔ الحمد شریف پڑھ کے بخشیا کرو، تسی کلام پڑھ کے بخشے سو کوئی تواڈے روح نوں کلام پڑھ سو، تے نیکی دے کام میں صدقے دے کام۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تسی کدے واسطے دعا منگسو کوئی تواڈے واسطے دعا منگسی، فرمایا مسلمانوں تسی کہندا جنازہ پڑھسو کوئی تواڈا جنازہ پڑھسی۔ نبی پاک فرما گئے تسی کسے مسلمان دی میت نوں چوے سو کوئی تواڈی میت نوں چوے سی، تسی کسے واسطے بخشش دی دعا منگسو کوئی تواڈے واسطے دعا منگسی۔ سبحان اللہ، تے جاریہ ہے، نیک کام میں نیک عمل ایسے کام کیتے کرو اللہ دی رحمت ہو دی رہا۔ اپنا سبحان اللہ۔ ہر جمعے دی رات نبی علیہ السلام اپنے قریبی قبرستان جنت البقیہ دے وچ ون کے فاتحہ خوانی فرمیندے ہن۔ ہر ہفتے دے دن نبی علیہ السلام اپنے چاچے دی مزار تے ون کے فاتحہ پڑھدے ہن۔ سبحان اللہ۔ مسئلے غلط ثابت کرن والے نوں نقد 1000 روپیہ انعام دے۔ نبی ہر جمعے دی رات سوچ سمجھ کے پیا بولے نا، علماء محققین تشریف فرمائے ہر جمعے دی رات حضور جنت البقیہ دے قبرستان تے ون کے فاتحہ پڑھدے ہن۔ سبحان اللہ۔ نبی پاک دے روضے تو غالباً 1.5 یا 2 فرلانگ دے فاصلے تے قریبی قبرستان ہے۔ حضور گلی چو گزرتے ہیں انہوں نے بہشتی گلی۔ ہوں کیونکہ حرم شریف کی توسیع ہو گئی ہے، انہوں زیادہ ڈیکوریٹ کیا گیا ہے، کھلا بنایا گیا ہے، خوبصورتی سجاوٹ بنائی گئی ہے، اس واسطے وہ گلی ختم کر دی گئی ہے۔ سامنے اتوں جنت البقیہ نظر آتا ہے۔ حضور پر نور صلی اللہ علیہ وآلہ وسلم ہر جمعے دی رات ون کے فاتحہ پڑھتے ہیں اور ہر ہفتے دے دن، اج کس کا دن ہے، ہر ہفتے دے دن 3 میل دا سفر فرمیندے ہن، جبل احد تے اپنے چاچے دی مزار تے ون کے فاتحہ پڑھتے ہیں۔ فاتحہ خانی ناجائز ہوندا، مویاں نو دعا فائدہ نہ دیندی، مویاں دی روح نو قرآن پڑھ کے بخشن دا کوئی فائدہ نہ ہوندا، نبی ایہو جہا کام نہ کرے۔ حضور باقاعدگی دے نال جدوں نبی مدینے طیبہ دے وچ قائم رہے، ہفتے دے دن حضور چاچے دی مزار تے ون کے فاتحہ پڑھتے۔ 3 میل دور جبل احد لال رنگ دا پہاڑ، نبی پاک فرمیندے جبل احد جنت دے پہاڑاں وچوں ایک پہاڑ ہے۔ سبحان اللہ، دیکھو سبحان اللہ، سبحان اللہ۔ جبل احد تے حضور سیر کرن گئے، حضرت صدیق اکبر عمر فاروق عثمان غنی نال ہن۔ جبل احد ہی جھومن پائے گیا ہے، خوش ہو گیا ہے، ہلن پائے گیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پاؤں مبارک ماریا ہے، میں جبل احد کیا بات ہے، ایک تیرے تے نبی ہے، ایک صدیق ہے، دو شہید ہیں۔ پہاڑ کی آواز ہے یا رسول اللہ، جے میں خوش نہ ہوں تو کون خوش ہوگی؟ میرے مقدر تے قسمت دے نال کون مقابلہ کر سکتا ہے کہ اج نبی دے قدم پہ چومدا۔ سبحان اللہ، یہ شان ہے اس جبل دی، اس پہاڑ دی، اس جبل احد دے دامن دے نال نبی پاک دے چاچے دی مزار ہے۔ اکو سبحان اللہ، سبحان اللہ۔ زیارات قبور دے منکرو، ناجائز کام ہوندا نبی کدے نہ کردا، نبی کو ناجائز کام نہیں ہوندے۔ اگر نبی بھی ناجائز کام کریں تو پھر امت کا کیڑا بندہ صحیح کام کر سکتا ہے؟ جو کفر از کعبہ برخ عزت اجامانت مسلمانی، تو فارسی دی سمجھ آدھی ہے نا؟ نہ تو فارسی عربی دی سمجھ آدھی، انگریز دی سمجھ،
نہیں تو انگریزی سمجھ آتی؟ اچھا سرائکی بھی سمجھ آتی ہے کہ ملنگا نے بندہ بھی سمجھ ہی آتی ہے. کیا فرمایا گالڑ کو ہندی سمجھ آ گئی ہے تو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہر ہفتے دے دن جنت البقیہ دے وچ فاتحہ خانی فرماوے نا جمعہ دے رات. ہر ہفتے دے دن اپنے چاچے دی مزار تے جا کے فاتحہ پڑھے نا. نبی علیہ السلام ہر ہفتے دے دن قباء دی مسجد جوان کے 2 رکعت نفل پڑھے نا. اسلام دی پہلی مسجد مسجد قباء ہے. سب تو پہلی مسجد جنہوں نبی نے اپنے ہاتھ نال بنایا ہے وہ مسجد قباء ہے. اپنا سبحان اللہ. مدینے پاک تو 3 میل دور ہے تقریباً. حضور کی جڑی مسجد نبوی ہے بعد میں پڑھی. یہ مسجد نبوی جڑی ہے جہدے وچ ایک نماز پڑھو 70,000 نماز دا 50,000 نماز دا سبحان اللہ. سبحان اللہ. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے سب کو پہلے اپنے دست مبارک کے نال جڑی مسجد بنائی وہ ہے مسجد قباء. فرمان رسالت دا جڑا آدمی ہفتے دے دن مسجد قباء دے اندر 2 رکعت نفل پڑھے نبی علیہ السلام فرما گئے انہوں حج عمرے دا ثواب. سبحان اللہ. گویا بار مقرر کر کے عبادت کرنا جائز ہے. اگر ناجائز ہوتا حضور فرماونا جدا آ کے نفلی پڑھو حج عمرے دا ثواب ہے. فرمایا نہیں ہفتے دے دن جڑا میں پاک نبی دی پہلی بنائی ہوئی مسجد نفلی پڑھے وہ حج عمرے دا ثواب. حاجی صاحبان ویندے پین انہاں تو پوچھو یہ چیز نوٹ کر کے آسن. اگر تھوڑے رشتہ دار دوست احباب اتھا وس دین کاروبار دی خاطر سعودیہ گئے ہوئے انہاں تو مسجد قباء ہے. اپنا سبحان اللہ. مدینے پاک کو 3 میل دور ہے تقریباً. حضور کی جڑی مسجد نبوی ہے بعد میں پڑھی کہ مسجد مرضی آوے یہ غلط گال ہے. حج دا بات ہوں جڑے آدمی سعودیہ چ بیٹھے اج احرام بات کے عرفات لگی آویں انہاں دا حج تھی ویسی عرفات وچ آونے نے دعائیں پڑھن چا جو کچھ کرن حج نہیں تھیندا جے تے نہیں ذل حج کو میدان عرفات وچ نہ. اپنا سبحان اللہ. عبادت دیوار گویا اس گل نو اج سمجھو بار مقرر کر کے عبادت کرنا جائز ہے. بار مقرر کر کے عبادت کر دیو یا ہی پہ بنے دیو باہر پہ بنے دیو یہ کوئی ناجائز کام نہیں. جو میرے پاک نبی ہفتے چوں ہر چھن دے ہفتے دے جنت البقیع دے قبرستان چ بن کے ہفتے دے دن اپنے چاچے دی مزار تے بن کے فاتحہ پڑھتے. قربان جاواں نبی دا چاچا حضرت امیر حمزہ میرے نبی دا ضعیف العمر چاچا جے 21ویں نمبر تے اسلام قبول کیتا. 20 صحابیاں پہلے ہی کولو کلمہ پڑھے 21ویں نمبر تے جناب امیر حمزہ نے کلمہ پڑھا. آپ سبحان اللہ. اجازت ہے پڑھی جناب دی. نبی علیہ السلام دے چچا جنوں شکار دا شوق ہے ہرن دا شکار کرن واسطے جبراں وچ گئے پہاڑی علاقہ ہے. کمان دے اندر تیر بھرے نے اتفاقاً سامنے آپ کو ہرن نظر آئے. زمین تو تباہ کے میں شفٹ لائی نہیں اجا فائر نہیں کھلیا کمان جو تیر نہیں نکلیا ٹائگر نہیں دبایا جو اتفاقاً جنگلاں تے جبراں دے ہرن دی نظر پائے گی نبی پاک دے چاچے دے چہرے تے. اور دنیا والے جنگلوں کے جانور ہرن شکارے ویکھن دوڑ دن مگر وہ جانور دوڑتا نہیں 4 قدم زمین تے کھلار کے کھڑا ہو ہے. آسمان تو منہ کرتا ہے اکھاں وچوں آنسو تے نیرے جاری ہوندے رو کے عرض کر دے اللہم یا فاطر السماوات والارض اے زمین آسمان دے پیدا کرنے والے خالق تینوں اپنی ربوبیت دا واسطہ انسان تے حیوانات دا خالق تو میری دعا ہے کہ مینوں بولن والی زبان عطا فرما تاں جو نبی پاک دے چچا نال میرا دل چاہندا ہے میں 2-4 گلاں نہ کر لواں. مسلمانوں زبان ملی نبی پاک دے چاچے دا جانور منہ کر کے دے یا میں نبی اللہ اے اللہ دے آخری نبی دے چچا جنگل دے جانور دے ہرن دا سلام ہوئی تینوں جانور دے پچھوں دوڑن دی کیا ضرورت تینوں تکلیف کرن دی کیا ضرورت تو اپنے پاک نبی دا کلمہ چا پڑھ. جنگل دا جانور بھی آتا ہے ہرن تو اللہ دے آخری نبی دا کلمہ پڑھ. ایک میں ہرن نہیں یہ پوری کائنات دے ہرن تے میری پوری جد بغیر رسیاں دے بدھی تیری نوکر ہے. سبحان اللہ. نبی دی شان جانور تو سنو حیوانوں نے بھی نبی نو سنجاتا انسان نہ سنجاڑے انہوں لے جاؤ لاہور دے مینٹل ہاسپٹل داخل کرو. حضرت امیر حمزہ دے ہاتھ وچوں پھڑی ہوئی تیر کمان ٹوٹ پئی کھائے پئیے آپ اٹھی کھڑے ہرن قریب آ گئے آپ اگوں اگوں ہرن نال جانوروں وچ ایسا ادب ہا نبی دا چچا اگوں نہیں ٹریا. نبی علیہ السلام جب عمر تے بیٹھے چاچے نے جو آدھا لکھے نے حضور سبک رفتاری نال اگوں ون کے ملے چند قدم اگوں ون کے ملے بغل گیر تھے گلکڑی پاتی نے چاچے دی پیشانی کو چومدے کھڑے تے ہولے ہولے کان دے وچ نبی پاک نے گل کی. نبی علیہ السلام امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا شکر ہے چاچا
کئی دفعہ میرے بعد تقریرا سنیا نہیں کلمہ نہ بھی پڑھیا اج شکر ہے کہ جانور دی زبان دے وچوں میں نبی دی شان سن کے کلمہ پڑھیا نے سبحان اللہ سبحان اللہ جیڑی گل جبلاں وچ ہوئی جنگلاں وچ ہوئی پوشیدہ ہوئی نبی نے وہ گل بھی دسا دیتی تو ثابت ہو گیا نبی نو ظاہر باطن دی خبر ہے اگر سبحان اللہ اور محبت نال کو سبحان اللہ میرے نبی دا ضعیف العمر چاچا ضعیفی دے اندر اسلام قبول کیتا ہاں ضعیفی دے باوجود بڑھے پے دے باوجود رب نے انہوں بازو دے اندر ایسی قوت دیتی ہے جنہ بدر دی جنگ دے وچ آئے تلوار پکڑ کے نبی دے مخالفاں دے نال جو مقابلہ کیتے رہے ایک وار نال 40 کافر کو فنار کیتے نے جناب سیدنا امیر حمزہ یہ جنگ دے وچ آپ نے ہندا عورت دے پتر تے بھرا نو قتل کیتا پہلی اسلام دی جنگ بدر دے میدان دے وچ ہند عورت نو بڑا دکھ ہویا آخر لگی میرے پتر نو تے میرے بھرا نو قتل کیتا ہے میں جب تک امیر حمزہ تو اپنے بھائی تے پتر دے قتل دا بدلہ نہ گھنسا ہندا یہودی کافر عورت نے کے سمجھائی اس وقت تک میں غسل نہ کرے تھا بدر دے بعد احد دی جنگ ہوئی ہندا مکے وچوں ٹری ہے جناب امیر حمزہ تو بدلہ گھنن دی خاطر جنگ شروع ہوئی 3 شب روز جنگ پہلے جاری رہی ہے ان کے اندر اللہ کی قدرت حضرت امیر حمزہ نے اپنی بہادری دے شجاعت دے اپنی دلیری دے اللہ کی طرف دیتی ہوئی طاقت کا ایسا استعمال کیتا کہ اپنے غیر یا ششکر اٹھتے ہیں ہندا نے سوچا اس عورت نے کہ اگر ایک دے مقابلے امیر حمزہ آندا رہیا تے سارے نو ختم کر چھوڑے کوئی ایسی پلاننگ ہوے جے نال میں جناب امیر حمزہ نو ختم کراں اس زمانے ایک حبشی واشی نیزے تے نشانے دا بڑا ماہر بہت سیدھا نشانہ ہوگا توجہ ہے انہوں جا کے ملی آخر لگی حبشی جتنے پیسے لاؤں ہوں میرے کو لائیں جاگیر آکھے میں تیرے نہ کر دے دولت آکھے تیرے دے شرفیاں منگے دے سونا آکھے دے علاوہ بھی دنیا بھی تیری کوئی اور خواہش ہوئے میرے دس بہت امیر ترین عورت میرے وسائل محدود نہیں جو آکھے میں تیری خواہش پوری کر سکتی ہوں مگر حضرت امیر حمزہ نو مارنا پوسی یہ بے وقوف دنیا دے نشے وچ آ کے ایسا بد حواس ہویا جو نبوت دے چاچے دا قاتل بن گیا یہ سوچا میری جرأت نہیں میں واشی ہاں حبشی ہاں قد بت من رب نے موہ دیتا ہے مگر امیر حمزہ دے مقابلے میں نہیں لڑ سکتا انہیں غار دے اندر بہ کے پہاڑاں وچ ہوندے غار او دے وچ سوراخ دے وچ بہ کے شستر لا کے کمان میں تیر بھر کے بہ گیا کہ آخر کدے ہی تے جناب امیر حمزہ اتھوں گزر سن میں آپ اوتے نشانہ کرے اللہ دی قدرت آئی قدرت دی طرف میں ٹائم مقرر ہے حق سبحان اللہ قدرت دی طرف ہر ٹائم ہر شے دا ٹائم مقرر ہے میرے پاک نبی دی خدمت کرتے وچ 21 سال دا نوجوان ملک شام دا صحابی بیٹھا ہا نبی علیہ السلام نو ویکھ کے بڑے خوش بیٹھے ہوندے مگر جناب جبریل اسرائیل جو زیارت کرنا ہے تے نبی علیہ السلام نے پوچھا حال سنا اسرائیل کوئی نئی تازی رپورٹ سنا عرض کردا یا سیدی یا رسول اللہ یا حبیبی یا مرشدی یا رسول اللہ صلی اللہ علیہ والہ وصحبہ وسلم یہ سامنے 21 سالہ نوجوان شام دا باشندہ جنوں ویکھ کے اللہ دی قدرت نو ویکھ کے یاد بیٹھے کر دیو اج دیگر تو پہلے پہلے اپنے گھر وچ ملک شام وچ مرسی حضور نے فرمایا مدینہ شریف کتنے تے شام کتنے کریں گئے ہو شام تو سب کوئی نہ کب ٹائم نہیں ملتا مدینہ شریف تک گئے ہو زیارت کی کرو دعائیں منگی کرو اللہ پاک مدینے دی بھی زیارت کراوے مدینے والے دی بھی آمین آمین تے آکھو نا محبت آمین کئی کی بندے اس واسطے آمین نہیں کہتے مت سمجھنا پائے بنجی دلیل صحیح ہے نا بھائی یہ ہے کہ آدمی نے درخواست دی تھی منظوری آ گئی کراچی جلے جہاز سے چڑھن دیا دھاڑ دھاڑ کر کے رومن پہ گیا ہے میں تک یوں میں خجیا اللہ تعالی جائے رومن مدینے دی تے مدینے والے دی اپنے دل وچ محبت آمین سونے رسول نے فرمایا مولا تیری قدرت تو قربان ہاں یہ مدینے وچ بیٹھا ہے تے شام وچ مرنے سو تے اج تے دیگر تو پہلے پہلے گھر وچ اوہ گال ہے اوہ ٹائم ہا اوہ ویلا ہا جڑے ویلے سرکار دی مجلس ختم تھیون لگی ہاتھ بات پوچھی کھڑا صحابہ دا معمول صلاۃ و سلام پڑھتے کوئی عرض پیش کرنا ہو منا معروضات پیش کرنا ہو منا پہلے ادب نال صلاۃ و سلام پڑھنا بعد وچ اپنی گزارشات پیش کریں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا حکم تیرا کیا عرض ہے عرض کردا یا رسول اللہ کئی دن ہو گئے میرے گھر وچوں چلیا جناب دا کہ 10 بیعت ہویا مرید ہویا تواڈے ہاتھ تے میں اسلام قبول کیتا ہے مشرف با اسلام تھیاں آقا آج میرا دل بیٹھے بیٹھے مغموم ہے گھر کی تے ڈاڈی منہ پیا دیے مہربانی کرو میرے واسطے دعا ہی فرماؤ اجازت ہی فرماؤ تے گھر بھی پہنچاؤ دیکھو بھائی ہن قدرت دے فیصلے کیویں پورے پیسے میں
نبی علیہ السلام نے فرمایا نہ علی حق دا چوتھا امام جناب مولا علی کتھا ہے؟ آواز ہے لبیک یا سیدی یا مرشدی یا حبیبی یا رسول اللہ. آقا حکم فرماؤ. فرمایا پیارے علی جاؤ انہوں رستہ بھی لاؤ تے شام بھی پہنچاؤ. مہمان بڑے دور تو آئے مہمان دا حق ہوندے ہوں چند قدم اگا چل کے پہنچاونا. جناب مولا کائنات امام المشارق والمغارب علی ابن ابی طالب اسد اللہ الغالب مدینے پاک دیاں گلیاں دے وچوں لے کے جبل سنیات تے پہنچے. فرمایا یار تو میرا پیر بھائی ہے شام وچوں اے نبی سونے دا کلمہ پڑھائی تینوں پیدل پہنچاواں 2 مہینے لگ وے سن بڑا ٹائم لگدا ہے کیوں نہ ہوے میرا دل چاہندا ہے میں تینوں کرامتاں پہنچاواں تو اکھ بند کر میں تینوں شام پہنچاواں. سبحان اللہ. اکھ بند کیتی سو نبوت کا مکان ہا اکھ کھولی اس ملک شام گھر دے سہن دے وچ حویلی دے وچ سجا قدم رکھیا انہوں ٹائم پورا تھی گیا ہا انہوں سانس پورے تھی گئے ہن انہوں قدرت دے سارے پروگرام پورے تھی گئے ہن اجا دوجا قدم اندر نہیں آیا پروانہ موت لے کے اسرائیل پہنچ گئے ٹھہر ونجو مائدہ جایا تو دوجا قدم نہیں رکھا. بننا پوسی جو قدرت فیصلے نو تبدیل نہیں تھی سکے. سبا کو سبحان اللہ. موت ایک وقت مقرر ہے. جناب امیر حمزہ دی شہادت دا ذکر پیا پڑھتا ہوں میں بیت نبوت دے گھرانے دا ذکر سن کے مومناں دے ایمان نو تراوت ملدی ہے. روز ملنگا تو جھوٹے کوڑے مصنوعی تے بناوٹی کسے سن دے ہو آؤ تاریخ اسلام دا سچا واقعہ سنو. جناب امیر حمزہ گھوڑے تے سوار آندے پین یہ واشی حبشی بےمان بیٹھا ہے غار دے وچ نیزا کمان وچ بھر کے آپ جو سامنے چو گزرے انہیں تیر چلایا ہے نیزے دا بڑا ماہر ہا تیر پیشانی دے پار نکل گئے. حضرت امیر حمزہ زین تو زمین دوتے آئیں آپ دی روح پرواز کر گئیے. اے بےمان خوش ہو کے عورت دے کول پہنچ گیا کہندا مینوں انعام دے. انہوں یقین نہ آیا تو معمولی بندہ ہو کے حضرت امیر حمزہ نو کیسے قتل کر آئے. موقع تے آ کے ڈٹھے صاحب دی لاش نو آپ دی روح مبارک پرواز کر گئی ہے. اس گستاخ نبوت عورت نے چھری دے نال جناب سیدنا امیر حمزہ دا سینہ چاک کیتا سینے دے وچوں دل نو کڈھیا جنوں کلیجہ دے دیو. آپ دے کان مبارک اکھ مبارک کٹیاں نک مبارک کٹیا دل نو کلیجے نو منہ نال چبایا چبا کے اپنے گل وچ ہار بنایا. اج جنگ دے میدان دے وچ خوش ہو کے نچدی ودی آئی آدی ہے اج اپنے پتر تے پتا دے قتل دا بدلہ کیتا ہے. نبی علیہ السلام خیمے جنگ وچ بیٹھے ہیں اطلاع ملی آقا پاڑے چچا دنیا تو وصال فرما گئے. نبی علیہ السلام امام الانبیاء تاجدار مدینہ اپنے چچا دی مدار لاش مبارک تے آئے اور دنیا والے کتاباں پڑھے ہیں علمی دنیا نال تعلق ہے. 63 سال دی زندگی دے اندر بتقاضۂ بشریت نبی کہیں دی میت لاش تے نہیں رنیا. نبی نے صبر کیتا مگر جب اپنے چاچے دی میت نو نبی نے ویکھیا بے دردی تے بے رحمی دے نال قتل تھائے پے شہید تھائے پے سینہ چاہ کے نک مبارک کٹ لیا ظالماں نے اکھاں کٹ لیاں کن مبارک کٹ لے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اکھاں وچوں آنسو جاری تھے. نبی پاک نے آسمان دعا اٹھائے اپنے چاچے دی میت دا واسطہ دے کے نبی نے دعا منگی مولا اس بے دردی تے بے رحمی نال شہید ہوئے میرے چاچے دی میت دا واسطہ ہی جو محمد پاک دی ساری گناہگار امت نو بخش دے. اس مبارک موقع تو بھی نبی نے امت نو نہیں بھلایا اور امت دی بخشش دی دعا منگی. او امتیاں نبی دے احسان تے ویکھو کون شکریہ ادا کر سبق کرو سبحان اللہ. پھر جس چچا نے اتنی قربانی دی اسلام تو نبی علیہ السلام ہر ہفتے دے دن اپنے چاچے دی مزار تے جا کے 2 فاتحہ پڑھتے ہیں. اگر سبحان اللہ یہ فاتحہ خانی دا مسئلہ کیا ہوتا ہاں فاتحہ پڑھنا جائز ہے اور نبی پاک دی سنت ہے. سبق سبحان اللہ. فاتحہ خانی دا مانا قرآن پڑھنا. قرآن پڑھنا فائدہ ہوتا ہے. میں چلا ویسا کیسٹن دے اندر جگہ بعد لوگ تقریر سن سن وہ آخر جناب یہ پیر صاحب ہیں ویکھو میاں تسی لوگ مردے ہیلے کریں دیو قرآن پڑھ دیو مرن دے بعد انہاں دے فرینے کریں دیو عرس کریں دیو یہ کتنی چاہے قرآن کہنا فائدہ ملتا ہے بھلا بھائی اج انہاں نو مسئلہ قرآن چ وکھاونا ہے کہ فائدہ جیندے مویا نو پہنچا سکدے. ایک عمل دا فائدہ دوسرے نو پہنچ سکتا ہے. سبحان اللہ. دنیا تو تہاڈا بابا مر ونجے زندہ انت اللہ حیاتی رکھنے آخر مرنا تو ضرور ہے. تے پتر اپنے پیو دا جے کردہ سجھاوے جا قبر وچ پیو کو حساب کتاب قرضے دا پوچھی سی سجا ضرور ہو مگر ایجا مسئلہ تو کون پتہ ہے نا پتہ پیو نے جے پتر دا کردہ دنیا تے سجھا دیتا ہے بے بات کر دیتا ہے
تے قبر دے وچ اون دے کولوں قرضے دا حساب کتاب نہ تھی سی معلوم تھی گیا پوتر دے عمل نے پیو کو قبر وچ فائدہ دیتا ہے. سبحان اللہ. ابا تہاڈا مر گیا ہے تے تسی پہلے حج کیتا ہویا ہوے تے جا کے پیو دے نام دا حج پڑھو تا حج دا ثواب تہاڈے پیو کو مل سی. پوچھو دنیا دے مولویاں کنے میری گل تے یقین نہیں تے انہاں کولوں پوچھو جنہاں نال تہاڈا اعتقاد ہے حج بدل دے کو سڑے دن ثواب تھی سی یا نہ تھی سی بولو تو صحیح. کہ پوتر حج پڑھے کوئی بھی آج جے نام دا حج پڑھے نانے دا حج پڑھو دادے دا حج پڑھو باپ دا حج پڑھو مرشد دے نام دا حج پڑھو جے نام دا حج پڑھو حج دا ثواب جیڑا بھی پڑھے او بندہ دنیا تو مر گیا ہوئے تو کو حج دا ثواب تھیندا ہے. تو معلوم تھیا کہ مویاں کو جیندیاں دے عمل نے فائدہ دیتا. سبحان اللہ. سبحان اللہ. ایسے بہترین علمی عقلی نقطے جڑے تہاڈی عقل وچ بھی آ وجے فرمایا تل کلم سالو نضربها للناس لعلهم يتفکرون. سبحان اللہ. بہترین ایمان افروز مثالاں قرآن تے حدیث دے مطابق اکو سبحان اللہ. سبحان اللہ. جیندے بندے دا عمل مویاں نو فائدہ دیندا ہے. جو مر گیا ہے اولاد نیک ہے مرن دے بعد انہاں جنازہ پڑھیا ہے دعا منگی نے قبر تے اذان آکھی نے کفن پوائے نے دفنائے نے کول کیتے نے چہرم کیتے نے جمعرات کیتے نے سوئم کیتے نے سال دے بعد مہینے کیتے نے عرس منائے نے ایندا ثواب بھی پیو نو پہنچیا ہے. اگر سبحان اللہ. سبحان اللہ. اے حدیث وچ آندا ہے ایندا ثواب بھی پہنچدا ہے. حضور صلی اللہ علیہ وسلم نے نیک اولاد صدقہ جاریہ. سبحان اللہ. کیا صدقہ جاریہ ہے جو مرن دے بعد پیو دی یاد نو تازہ رکھے. سبحان اللہ. تسی بھی نیک بنو. ماں باپ زندہ ہیں تو انہاں دی خدمت کرو انہاں دا کہنا منو انہاں دے فرمان تے عمل کرو انہاں دی تابعداری کرو انہاں دے جُتیاں وچ پانی پیو. جی اگر ماں باپ مر گئے انہاں دے واسطے بخشش دی دعا منگو. ہر جمعے دی رات ماں باپ دی مدار تے منچ فاتحہ پڑھا کر خدا دی قسم ہے رب تیرے بخت دا ستارہ بلند کر دے. کعبے دی حج تے جدن نصیب ہو سیاں جے ماں باپ زندہ ہیں انہاں دا چہرہ ویکھ رب تینوں نصیب دا درجہ دے. اگر سبحان اللہ. سبحان اللہ. میرا خیال ہے تسی تھک گئے ہو میں تقریر بند نہ کرا حیاتی ہوئے بند کر دو. آپ کو سبحان اللہ. سبحان اللہ. 1.5 گھنٹہ تقریر کرنی ہے 4 تو لے کے 5:30 تک. شکر جو گھنٹہ ہو گئے تو باقی آدھا گھنٹہ رہا 6 تک لگے جو. چلو ٹائم میں ان شرط دوتے بدھینا یا کہیں کی دفعہ نہیں 5 منٹ چلو بدھینا جے تسا نماز دا وعدہ کرو. سبحان اللہ. پرسوں نماز انشاءاللہ اللہ کو جزا دے. نماز جماعت نال اج تک ضرور جو پڑھنی ہے اس کی وجہ ہے کہ لنگر فی سبیل اللہ کا تیار ہے نماز کے ساتھ. اپنا سبحان اللہ. میں تو معلوم جو ہر ویلے لفظ نکلے اللہ تعالی یہ ساری کائنات کا مالک کون ہے بھائی؟ سب اللہ تعالی. یعنی قبر ایک بیٹھو سوال کیا تھی انہیں رب کون جواب کیا دے انہیں بولو جواب کیا دے انہیں اللہ تعالیٰ. ہوں سوال ہے جو سارا رب اللہ تعالیٰ بس مردہ آتا بھی ہے رب اللہ میرا رب اللہ تعالیٰ مگر فرشتے کھڑے نہیں لوہے دے بدنی گرز انہوں نے ہاتھ کے رب کو رب منی پیش ہوتا سمجھو بھائی قبر دے وچ مردہ تب وقت ان دی جان نہیں پیش ہوتا. فرشتوں مہربانی کرو توحید کو مننی پائے رب کو رب مننی پائے ہوں تائیں کی جان چھوڑ دو گا فرشتہ دن کوئی نہ توحید دے نال رسالت ضروری. تجھے سوال کر دی تیرے ماں دینوں کا تیرا دین کیا ہے وہ جواب دے دے دین یعنی اسلام میرا دین ہے اسلام. میرا دین کیا ہے بھائی اسلام. یہ جواب پکاؤ دین سارا کیا ہے اسلام. چھوڑے نہ مت باندھے چھڑ جا اٹھائے نہ پوچھ کیڑا فرقہ کیڑا پڑے دین سارا ہے اسلام. ہوں آدھا پہ میرا رب اللہ تعالیٰ دوجا جواب دیتے میرا دین اسلام تو بھی فرشتوں کی جان نہیں چھوڑی. صحیح مہربانی کرو آپ ہوں تک کامیاب ٹھیک ہے. 2 سوال ہیں جلو پر کے جو بات ہو گئے فرشتے آدھن کوئی نہ ماں نبیوں کا تیرے نبی کون ہے کئی مطلب کہنے پوچھو تمام آدمی جو آدھن سوال تھی کہ تیرے نبی کون ہے وہ جواب دینے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم میرا پار ہے. اگر یہ جواب نہیں دینا تو بس اندر واسطے قبر تنگ ہوئے تھی فرشتوں کی سزا شروع کی گئی. بخاری شریف کی حدیث ہے نبی علیہ السلام امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وصحبہ وسلم پر میں جب بندہ قبر کے اندر دفن کی لگے کچھ جواب صحیح نہیں آیا کہیں ایک سوال دوتے فیل ہو
وہ واسطے قبر تانگو لگی ہے، فرشتے منہ مارن لگے، سزا دیون لگے، اندیاں پسلیاں ٹوٹی جان لگی، قبر اندھیرا بن کے ان دے واسطے مصیبتاں نازل تھیون لگی کہ اس سے ملے۔ اس بندے دی قبر دے اندر آ کے ایک نورانی پرندے نے نور دی چادر تان دیتی ہے۔ نیکوکاراں تے طرف جنامتا ہوں گے، مگر گناہگار بندہ ہے، جواب ہی صحیح نہیں ہے تو ان دی قبر دے اندر نور دا دیوا بال بجنا تے ان دی قبر دے وچ کہیں دا امداد تے معاونت واسطے پہنچنا بڑی بات ہے۔ جب اس مردے دی قبر دے اندر نور دی چادر تان دیتی گئی ہے، منکر نکیر ایک پاسے مردہ بائے پاسے، تو جنازے والا اس مردے دا حوصلہ بدل پائے گی، خوشی عمر پائے گئی ہے، وہ جرات ود گئی ہے۔ ادے کون ہے نورانی چادر تانن والے؟ تیرے آمن دے نال میری قبر نور بن گئی ہے، وجہ احسان لے آئی۔ اندھیری قبر دے وچ اوکھے ویلے لنگ گئے، اوکھے ویلے جڑا سجن کام آوے وہ وجہ محسن ہوندا ہے۔ بہت بڑا احسان لائی، اندھیرا وقت اندھیری کوٹھی آئی، پیارے تو پیارے سجن مائی باپ بہنی برا بیوی خامد بچہ کوئی بھی اجرات قبر چ میرے کٹھے کہیں نہیں گزاری، لادا تے کھنٹا تے پار بھی قبر دے وچ میں نال کہیں نہیں گزاریا۔ تو کون ہے؟ سموس نبیے ولیے فرشتہ ہے، جن نے کون ہے؟ مہربانی کر اپنا تعارف تکرا۔ او نورانی فرشتہ او جڑا قبر دے اندر نور دی چادر تانی کھڑے، آدھے یار مینوں سناتا نہیں بھی، میں کوئی تیرا مائی باپ نے بہن بھرا نے، میں کوئی غوث کتب تے ولی تے فرشتہ نے، میں تے قرآن پاک دی سورت ملک ہاں، عشاء دی نماز دے بعد میری تلاوت کریندا ہاں، اج نورانی پرندہ بن کے میں قبر تیری شفاعت کرا منایا کھڑا۔ قرآن پڑھو، قرآن نال یاری لاؤ، قرآن نو اپنا یار تے غمخار بناؤ، جڑا قبر چ کم آوی آخرت چ کم آوی۔ وہ کہندا ہے میں سورۃ ملک تبارک الذی بیدہ الملک وهو علی کل شیء قدیر الذی الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وهو العزیز الغفور۔ میں سورۃ ملک عشاء دی نماز کے بعد میری تلاوت کرتا ہوں، اج نورانی پرندے دے شکل کے اندر میں تیری ضمانت کرنا ہے، کیوں جو اج رات جڑے میری تلاوت نہیں تھی، میں بڑھ گئے الوہیت کے اندر عرض کیتا الہ العالمین، میرا کاری تے پڑھن والا اج میری تلاوت کیوں نہیں کی؟ قدرت کی آواز آئی نو عالم دنیا تو عالم برزخ پہنچ گئے، مر گئے قبر سپرتے، میں عرض کیتے مولا جڑا روز میری تلاوت کردا مینوں اجازت دے میں قبر دے وچ جا کے اودی ضمانت کراں۔ اے بندیاں میں سورۃ ملک اج قبر دے وچ نورانی پرندے دی شکل ہے تیری ضمانت کرن آیا۔ سبحان اللہ، جڑا بندہ سورۃ ملک پڑھے عشاء دے بعد تے سورۃ ملک ان دی ضمانت پئی کرے دی، تے جڑے بندے دی روح کو قرآن دے ختماں دے ختم دا ثواب پہنچے، سبحان اللہ، جن دی روح کو قرآن شریف دے بے شمار آیاتاں دا ثواب، قرآن شریف دے آیاتاں دے ترجمے دا ثواب، معنی و مطالب دا ثواب پہنچے، ان تے بھی اللہ تعالی دی ضرور رحمت ہے۔ یہ ایسی کتاب ہے قرآن جڑی زندہ کو بھی فائدہ تے ہویا۔ الحمدللہ رب العالمین، اللہ تعالیٰ دعا کو تمام مسلمانوں کو میں ناچیز کو قرآن کے پڑھنے کی توفیق عطا فرمائے۔ قرآن نال محبت مسلمانوں الحمدللہ رب العالمین، تساں تے اساں سیدن نال بڑی محبت رکھیں۔